پیڑ پراگا۔ ساری عمر ہنڈائیاں پیڑاں، ساری عمر ہنڈائیاں پیڑاں، ہاسیاں ہیٹھ لکائیاں پیڑاں۔ ساری عمر ہنڈائیاں پیڑاں، ہاسیاں ہیٹھ لکائیاں پیڑاں۔ تے اسیں تے انج منائیاں پیڑاں، گھٹ گھٹ سینے لائیاں پیڑاں۔ اسیں تے انج منائیاں پیڑاں، گھٹ گھٹ سینے لائیاں پیڑاں۔ تے وڈیاں پیڑاں گاہیاں پیڑاں، وڈیاں پیڑاں گاہیاں پیڑاں، چھٹیاں اتے ڈاہیاں پیڑاں۔ وڈیاں پیڑاں گاہیاں پیڑاں، چھٹیاں اتے ڈاہیاں پیڑاں۔ تے اوتھے اوتھے دونیاں ہو گئیاں، اوتھے اوتھے دونیاں ہو گئیاں، جتھے سئیاں لائیاں پیڑاں۔ تے اوتھے اوتھے دونیاں ہو گئیاں، جتھے سئیاں لائیاں پیڑاں۔ تے اپنی تے خیر اک ادھ ہونی، تے اپنی تے خیر اک ادھ ہونی، بہتیاں ہین پرائیاں پیڑاں۔ اپنی تے خیر اک ادھ ہونی، بہتیاں ہین پرائیاں پیڑاں۔ تے دل دی نوید رت پیائی، دل دی نوید رت پیائی، اجے وی ہین تریائیاں پیڑاں۔ تے اس توں بعد اک چوں مصرع جناب۔ بھٹکا ہوا جنگل کے شکاری کی طرح ہے، بھٹکا ہوا جنگل کے شکاری کی طرح ہے، ہارا ہوا مایوس جواری کی طرح ہے۔ بھٹکا ہوا جنگل کے شکاری کی طرح ہے، ہارا ہوا مایوس جواری کی طرح ہے۔ اور اس دور کے انساں کی محبت پہ نہ جانا، اس دور کے انساں کی محبت پہ نہ جانا، ہمدرد بھی عیسیٰ کے حواری کی طرح ہے۔ سر، بہت مہربانی، بہت سر مہربانی۔ اور حیاتی دا پندھ، دو لائناں، 17 لفظ۔ تے ملنا ہو جب کسی سے، ملیے ہنسی خوشی سے۔ ملنا ہو جب کسی سے، ملیے ہنسی خوشی سے۔ مطلب کی بات یہ ہے، مطلب نہ ہو کسی سے۔ جناب۔